بھئی اصل ماواں ساڑیاں رسولہ دی بیویاں اور اصل والد اللہ دے پیغمبر ہے. یہ دنیاوی ماں باپ جڑے انہاں تو بعد مگر یہاں کا درجہ ہی تسی سن لیا. اینا ماں باپ نو ناراض کرے تو دا کوئی ٹھکانا نہیں کہ جڑا رسولہ نو ناراض کر دے. حضور دی بیویاں نو ناراض کر اس کم بخت دا کی ہے شرنا. اس تو اللہ توفیق دے کہ اللہ اور رسول نال محبت کرو. اور جو درود پاک حضرت میں حدیث پاک تو درود شریف بھی لکھونا کہ اللہ دے رسول علیہ السلام نے کئی طرح دے درود سکھائے. مقصد یہ یا بے اپنی رحمت دی دعا کرنی. مگر امام مالک نے انہوں پسند کیتا. مالکیاں نے انہوں نے سکھایا بھی یار جامع یہ جو آؤ کوئی نہیں دوجیاں دے مانے مطلب لوگ آل دا کدی کوئی بنا دے کدی کوئی اے جے حضور نے کلیئر دستا میں درود اپنے کہڑے تے پڑھونا. انا ابی حمید الساعدی قالوا یا رسول اللہ کیف نصلی علیک. جدوں آیت اتری کہ اللہ دے رسول تے درود بھیجو سلام بھیجو تے لوگوں نے پوچھا یا رسول اللہ اے آیت اتری ہے. قالوا یا رسول اللہ ھذا السلام علیک قد علمنا ما ہوا کہ سلام تے اسی سیکھ گئے. سلام آپ نے پہلا تحیات سکھاتی سی. انہاں کیا ہوتا سی سمجھ لیا کہ 2 رکعتاں تو بعد پہنچ آکھو السلام علیکہ ایھا النبی ورحمۃ اللہ وبرکاتہ. سلام اسی سیکھ چکے ہیں. ہن تسی فکیف تامرنا ان نصلی علیک درود کیویں پڑھیے. فقال رسول اللہ صلی اللہ علیہ وسلم قولوا. حضور نے پھر درود شریف سکھایا. اللہم صلی اے بھی نماز کدی کہ جو دی بجائے پڑھا کر اللہم صلی علی محمد وازواجہ وذریتہ کما صلیت علی ابراہیم وبارک علی محمد وازواجہ وذریتہ کما بارکت علی ابراہیم انک حمید مجید. اے مغالطہ کرتا بے شیطان جمنے جن آکھنا آل سارے مسلمان ہیں. بھئی آل مسلمان نیک کم کریں گے بھی درجے پا جان گے سجدہ تو بچ سکتے. مگر کیوں تھی ٹھٹھا کر دی جیسا جو مانا جتھے ہو منو. درود شریف چال تو مراد کون ہے؟ حضور نے رکھ دیتا آل دی بجائے لفظ محمد صلی اللہ علیہ وسلم وازواجہ او دیاں بیویاں وذریت جڑی گاؤں دی اولاد چلی. اور ہن ساری دنیا نے پتا کہ باقی کوئی ہے سی یعنی سی مک گئی ہے. مولا علی قاری رحمۃ اللہ علیہ فرماؤندے ہن تو ساری دنیا نے پتا ہے فہم ہونا اولاد فاطمہ رضی اللہ تعالیٰ. ہن دنیا چ صرف آپ دی ذریت فاطمہ دی اولاد ہے. وقضا غیر من بلاد آپ بھی دوجی بیٹیاں دی سی لاکن بعض لم یوکب مگر کئیاں بچیاں دے اولاد ہی نہیں ہوئی. بعض انہوں نے کہتا اکبو تے کچھ دے ہوئی انہوں دی گاڑی نسل چلی. اس تو ہن دنیا حضرت فاطمہ اور ان دے بچے حسن حسین دی اولاد ہے. فرماؤں دے جدوں ہن درود پڑھنا نا اللہ صلوات کر محمد تے صلی اللہ علیہ وسلم وہ دیاں بیویاں تے اور وہ دی نسل تے جیسا کہ تو آل ابراہیم تے صلات کیتی. وبارک علی ازواجہ وبارک علی محمد وازواجہ ذری متفق علیہ. بخاری اور مسلم دونوں دی حدیث. اے بھی ایک درود شریف سکھاتا جیسے بالکل بیویاں بھی 11 دیا 11 ساڑیاں ماواں